ابو بکر صدیق نے فرمایا دس کیڑا پیغامی آخدہ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے میرا پیغام دہیں عرض کری جا کے کملی والیا تیرے کیا شاک کملی والیا پادری تیریاں راما ٹھیک جا رہ گیا عرض کریا جے کملی والیا میں نو کوئی پتا نہیں تسی کے دو اعلان نبوت کرنا میں نو پتا نہیں کہ میری زندگی ہوئے کہ نہ ہوئے پتا نہیں سونیا تم ویکھا یا نہ ویکھا تو آڈا کلمہ پہلے ہی پڑھ چلیا ایک عرض کرنا کملی والے جدوں کل قیامت والے دن آج تھے اپنے عاشقاں دی گنتی کرے گا سونیا بچ میرا بھی نہ لکھ لیا جتھے اپنے عاشقاں دی گنتی کرے گا نا سونیا اتھے میرا بھی نہ لکھ لیا جے ابو بکر صدیق رات گزاری تے اگلا دن ملک شام گئے تجارت کیتی تے دل نہ کرے ان تجارت کرن سے ادھا سامان بیچ لیا تے ادھا رہ گیا تے اونا پیرا تے موڑ واپس مکے ٹورے ٹورے جدوں مکے دے قریب آئے نا تے مکے دی حدود دے اندر داخل ہوئے تے ابو جہل بھی ٹورے آیا تے آکے آخد ہے ابو بکر یار بیکھنا اور تیرا یار کی کہندہ ہے اپنے فرمائے کی کہندہ ہے ابو جہل بول کے آخد ہے بیکھنا تیرا یار محمد صلی اللہ علیہ وسلم اور آخد ہے کہ بے نا جڑے بندے نے مر جانا ہے نا انہیں مر کے دوبارہ زندہ ہوتا ہے تے آج رتے نو ستے نا بطل لئی پھر دے اے جھوٹے خدا نے وحدہ لا شریک کا سچا میرا خدا ہے تے میں رب دا آخری نبی تو دا رسول ہاں تے میرا کلمہ پڑھ لو ویکھنا یار ایک میں ہو سکدا ہے کدے ایک خدا بھی ہو سکدا ہے کدے جڑا بندے نے مر جانا او کیویں زندہ ہو سکدا او تے مٹی وچ میں لگیا ابو بکر صدیق خاموش ہو کر تھوڑا جن قدم اٹھائے نا تے پھر پیچھے مڑ کے دیکھ کے آخدے نے میرا یار جو بھی کہندا ہے نا سچی کہندا ہے میرا یار جو کہندا سچی کہندا ہے اور جڑا رب پہلی باری بندے نو زندہ کر سکدا دوسری باری بھی زندہ کر سکدا ہے اور دوسری باری بھی زندہ کر سکدا ہے المختصر کے ابو بکر صدیق نے ٹوڑے ٹوڑے کملی والے دی بارگاہ تے پوچھیا سرکار کتھے نے تے اگوں فرمان آیا کہ سرکار کو ہے بک بیس گئے نے مکہ دے اندر صفا مربع تو جدوں بندہ صحیح کر کے باہر نکل دے نا تے بالکل سامنے پہاڑ او پہاڑ جدے اوتے کھلو کے میرے نبی کریم نے چند دے 2 ٹکڑے کیتے سن سرکار اس پہاڑ دے اوتے گئے تے جا کے بیٹھے اوتے چوٹی دے اوتے ابو بکر صدیق بھی ٹورے ٹورے گئے ابو بکر صدیق ٹورے ٹورے نبی کریم دی بارگاہ دے وچ گئے جا کے نبی کریم دی بارگاہ چ عرض کیتی کملی والیا تہاڈا یار ابو بکر آیا ہے کتاباں دے اندر میرے تے حضور نو سینے نال لگایا تے ابو بکر حضور دے کان وچ قریب ہو کے آکھدے نے میں جو سنیا کیا صحیح سنیا ہے میرے کملی والے نے فرمایا ابو بکر جو سنیا ہی سچ سنیا ابو بکر جو سنیا سچ سنیا ہاں میں نبوت اعلان کیتا ہے ابو بکر صدیق نے عرض کی تھی سنیا جن بھی نبی آئے موجودے لے کے آئے نہیں تسی بھی کہیں موجودہ بکھا دے میرے کملی والے آقا نے فرمایا ابو بکر پوتے موجودے کی کرنے اے موجودہ تھوڑا ہے او جڑا ملک شام دا پادری ہے وہ دی گل تو سنا میں کیا میں سنا بول کے آکھا ملک شام دا پادری جدے کو رات گزار کے آیا ہے او دی گل میں سناواں کہ تو واپس سنا دیں گا تے ابو بکر صدیق نبی کریم دے قدماں دے وچ کام کی والے اور نبی دے عاشقو تو ان مبارک ہوے تواڈا کیتا ابو بکر صدیق دے عقیدے ورگا کیتا ہے اسی بھی آخنا ساڑھا نبی علم ہے کہ اب رکھ دا جاندہ ہے ابو بکر صدیق نے بھی نہ پتھرہ نو کلمہ پڑھ دیا بے کے کلمہ پڑھے گا نہ چاند دے 2 ٹکڑے ہو کے کلمہ پڑھے گا نہ درختہ نو سرکار دے قدمہ بے جے چل دا بے کے کلمہ پڑھے گا نہ
ابو بکر صدیق نے حضور دا علم کے اب بیک کے سرکار دا کلمہ پڑھیا کہ او حضور اس پادری دی گل سرکار نے فرمایا چل ہن ابو بکر صدیق حضور دی غلامی چ آ گئے تین راتی حضور دے نال پیار تین رات حضور دے نال عشق کر دے پیر باہودا بھی روح کلم وچ آ گیا کلم وجد چ آ گیا آپ دی روح تڑپ گئی آپ نے نقشہ کھچیا تے پیر باہو فرماندے نے اے تن میرا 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 اے تن میرا اے چشم نہ ہووے تے میں مرشد دے خیر نہ جا لولو دے مڈ لکھ لکھ چشمہ ایک کھولا ایک جا اتنا ڈٹھیا مینو سب نیا وے کہ میں ہور کدے وال جا مرشد دا دیدار ہوا ہو مرشد دا دیدار ہوا ہو کہ میں نو لکھ کروڑا